کپ پٹھا کری جا رہیا۔ گلاس تے میں پانی دا رکھیا سیگا، لے گیا، تے اوہنوں میں کہیا سی میں دے دینا۔ قیمہ تے دال نال روٹی کھواواں۔ قیمہ ہی پا۔ او جی۔ چھوٹا گوشت، چھوٹا قیمہ، چھوٹا مغز، دال چنا، مٹن مچھلی، دال مغز، دال قیمہ۔ تے ساریاں دیسی گھیو چ پکاندے آ؟ ٹوٹل دیسی گھیو۔ اچھا جی، ماشاءاللہ۔ اک واری ایڈریس دس دیو ہوٹل دا۔ دیکھو، گوندرانوالہ چوک، نرالا ہوٹل۔ ٹھیک ہے۔ مین GT road. ٹھیک ہے، ماشاءاللہ۔ بھئی ایہہ گوجرانوالے دا مشہور ہوٹل ہے جناب، تے اتھے لگے آں ہن اسیں روٹی کھان۔ تے دوستو، چیک کریے تے دیسی گھیو چ جناب پکاندے نیں ساریاں کڑاہیاں۔ تے استاد ہوراں دے انداز چیک کرو جناب، سٹائل چیک کرو۔ استاد ہونی پورا پنجتن پاک دے نوکر نیں۔ ہاں، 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 کیا بات۔ کیا بات ہے جی۔ پوریاں مہربانی۔ اک سٹو روٹی۔ ہن اندر جائیے تے روٹی کھا کے تہانوں وی دسدے آں کی ٹیسٹ ہے روٹی دا۔ کیا بات ہے، ماشاءاللہ، فنکاریاں۔ رش ویکھو کنا ہے۔ دانش، سنگل قیمہ تے اک دال۔ لسی، لسی چاٹی دی ہے نال جی؟ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، نال چاٹی دی لسی جی۔ جیسے کہ اکثر ایہہ کپ پٹھا کری جا رہیا۔ گلاس تے میں پانی دا رکھیا سیگا، لے گیا، تے اوہنوں میں کہیا سی میں دے دینا۔ سنگل قیمہ تے دال نال روٹی کھواواں۔ قیمہ ہی پا۔ دیسی گھیو لا کے چوپڑ کے اتے جناب پودینے دی چٹنی چوپڑ کے۔ فقیر دے مانی نیں۔ راجے، پہلاں دو سادہ دے نا۔ منن والے لوک۔ ایہہ ہوٹل کیہڑا؟ نرالا۔ مشہور ہوٹل ہے۔ پاکستان دا مشہور ہوٹل۔ تے ایہہ جیہڑی ایہہ روٹی تے لا رہے نیں۔ چٹنی ہے، دیسی گھیو ہے چٹنی۔ چوپڑ کے اتے چٹنی۔ ہاں، دیسی گھیو۔ پودینے دی۔ تے نال چاٹی دی لسی۔ چاٹی دی۔ اچھا جی، ماشاءاللہ جی۔ رش بڑا ہے یار ایتھے تے، جگہ ہی نہیں بہن واسطے۔ ٹھیک ہے کم شم؟ الحمدللہ۔ ایہہ آئٹماں کنیاں نیں ایہناں دیاں؟ ساڈی چاٹی دی لسی جناب، پاؤ گلاساں چ بھائی ٹھنڈی لسی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے کم؟ مزیدار ہے۔ لونی ہے کہ مٹھی؟ لونی۔ بس توڑ چھڑے گی۔ برف دی۔ بھائی جان، ادھر ماریو صافی۔ مزیدار جی کم، دیسی چاٹی دی لسی بھائی۔ یار۔ لو جی، آرڈر آ گیا ساڈا۔ دیسی روٹیاں جناب تے دیسی جناب گھیو نال چوپڑ کے تے دیسی پودینے دی چٹنی تے جناب، ہاں، کاہدی؟ دیسی پودینے دی چٹنی لا کے۔ لا کے۔ تے گوجرانوالے شہر چ، پہلواناں دے شہر چ دیسی خوراکاں تے نال جناب چاٹی دی لسی برانڈ۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ کرو جی شروع۔ لو جی۔ چھوٹا گوشت، چھوٹا قیمہ، چھوٹا مغز، دال چنا، مٹن مچھلی، دال مغز، دال قیمہ۔ تے ساریاں دیسی گھیو چ پکاندے آ؟ ٹوٹل دیسی گھیو۔ اچھا جی، ماشاءاللہ۔ اک واری ایڈریس دس دیو ہوٹل دا۔ دیکھو، گوندرانوالہ چوک، نرالا ہوٹل۔ ٹھیک اے۔ مین جی ٹی روڈ۔ ٹھیک اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، زبردست جی۔ ہن کھانا کھا لئیے اسیں وی۔ ہاں بھئی، کیسا اے کھانا؟ اچھا جی۔ لو جی، چیک کرو، ایتھے لگے جے روٹی کھان اسیں تے مزیدار جناب، تے روٹی ویکھیو بابا گھماندا بھائی۔ ہائے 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 ہائے، کیا بات اے۔ رش ویکھو کنا بھائی۔ ایہہ گوجرانوالہ the famous hotel اے، مشہور۔ لو بھئی سجنو تے بیلیو تے میریو مترو، تے کھانا اسیں کھادا جناب، تے بڑا ای مزہ آیا کھانے دا جناب۔ دیسی روٹی دیسی گھیو نال چوپڑ کے تے جناب اتے پودینے دی چٹنی، فیر اوہدے نال وی چوپڑدے نیں تے جناب فیر لسی دیسی جناب، چاٹی دی لسی تے مکھن ملائیاں۔ کیا بات اے، مزہ ای آ گیا روٹی کھان دا جناب۔ پہلواناں دے شہر چ، گوجرانوالے چ دیسی خوراکاں اجے وی چلن ڈیاں نیں تے بڑا رش ای جناب، تسیں ویکھیا ای اے۔ تے جدوں تہاڈا وی کتے اوتھے چکر لگے نا جناب، تے ضرور اوتھوں کھانا کھاؤ۔ ایڈریس جیہڑا نا اوہ جیہڑا ہوٹل والے نیں نا، اوہناں نے وچ دے دتا ویڈیو دے، اوتھے تسیں جا کے کھانا کھا سکدے او جناب۔ مین تے ای اے، مین روڈ دے اتے ای، تے بڑا مزیدار کھانا اے۔ ٹھیک اے جی، نال جناب لیلا کھادا جے اسیں، تے جناب بڑا مزہ آیا یار روٹی کھان دا، دیسی جناب روٹی ای۔ تے کیا ای بات اے یار، جنی تعریف کرو گھٹ اے دوستو۔ تے اج دی ویڈیو ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے تے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے ساڈے چینل نوں کرنا اے سبسکرائب مزید اچھی اچھی ویڈیو ویکھن واسطے۔ ٹھیک اے دوستو، تے فیر ہوئے گی ملاقات اگلی ویڈیو دے وچ انشاءاللہ۔ اودوں تک سانوں دیو اجازت، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال بہت زیادہ، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ ٹھیک اے جی، تہاڈیاں دعاواں دی، سپورٹ دی، تعاون دی بہت ضرورت اے۔ اوکے، فیر اللہ حافظ، فیر ملاں گے انشاءاللہ۔